دسنا میں جا رہا ہوں۔ دوسرا او بندہ، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اپنی ولدیت بدلنا کبیرہ گناہ میں۔ جیڑا بندہ اپنی ولدیت اپنے باپ والو توڑ کے کسی اور وال اپنی ولدیت جوڑ داوے، اپنی نسبت کر داوے، ایسے بندے نو اللہ دی جنت دی خوشبو تو محروم کر دیتا جائے گا۔ اور کئی بندے جناب کسی دے کولو بیٹا لے لیندے نے اور کسی دے کولو بیٹی لے کے پال دینے اور اپنی ولدیت اس دے نام دے نال شو کر دینے۔ جڑے لوگ اس طرح کر دینے اللہ دی جنت دی خوشبو تو محروم کر دیتے جان گے۔ اگر اللہ نے تینوں اولاد دے نال نہیں نوازیا، صبر کر، اللہ پاک تینوں اجر عطا کر دے گا۔ اگر اللہ نے تینوں اولاد نہیں دیتی، اللہ دے کولو مانگ، اللہ تینوں عطا کر دے گا۔ اور جڑے بندے اپنی ولدیت بدل دینے یا جڑے لوگ اپنی ولدیت کسی دے نام دے نال لکھواندے نے، ایسے لوگاں نو اللہ دی جنت دی خوشبو تو محروم کر دیتا جائے گا۔ اس نو گناہ ہی نہیں سمجھا جاتا۔ اکثر لوگ کسی کو بیٹی لے لی، بھرا کو لے لی بیٹی، یا بہن دے کولو خاندان دے اندروں بیٹی لے لی یا بیٹا لے لیا، اپنی ولدیت لکھواندے نے، ایسے لوگاں نو اللہ دی جنت دی خوشبو تو محروم کر دیتا جائے گا۔ اور جڑے حکمران نے انہاں دا بھی حق بندا وے، جڑے کاغذات نے انہاں دے اندر ایک خانہ رکھیا جاوے سرپرست۔ اگر کوئی بندہ بیٹی یا بیٹا کسی کو لے لوے تو اپنا نام سرپرست لکھواوے کہ میں دا سرپرست ہے، تاکہ جڑی قوم ہے اے جڑا کبیرہ گناہ ہے اس گناہ دے کولوں بچ سکے، اس گناہ دے کولوں بچ سکے۔ ایک خانہ ایسا ہونا چاہیے جس خانے کے اندر سرپرست ہوئے کہ اے ایدہ سرپرست ہے۔ حضرات میں دس رہا ہاں، جڑے لوگ اپنی ولدیت بدل دینے، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایسے لوگاں نو اللہ دی جنت دی خوشبو تو محروم کر دیتا جائے گا۔ اور کئی ایسے بد نصیب لوگ نے جڑے دنیا دی جائیداد واسطے اور باہر ممالک دے اندر جان واسطے اپنی ولدیت بدل دیندے نے، اپنی ولدیت بدلا لیندے نے، اس دنیا واسطے اور باہر ممالک دے اندر جان واسطے تو ولدیت بدل رہا میں، اے دنیا بھی عارضی ہے، اے مال بھی عارضی ہے، اے جائیداد بھی عارضی ہے۔ ایک وقت آئے گا اے دنیا ختم ہو جائے گی، مال ختم ہو جائے گا، جائیداد ختم ہو جائے گی، الغرض تیری زندگی دی سانس ختم ہو جائے گی، اس جنت دے کولوں تینوں محروم کر دیتا جائے گا، اس جنت دی خوشبو تو محروم کر دیتا جائے گا۔ جڑی جنت ختم ہونے والی نہیں، جڑی جنت دائمی جنت او دیاں نعمتاں نہیں ختم ہونے والیاں۔ میں مسلماناں نو دسنا اے جا رہا ہاں، جڑے لوگ اے کبیرہ گناہ دے مرتکب نے، اللہ دے کولوں توبہ کرنی چاہیے اور اپنی ولدیت کسی دے نام دی طرح منسوب نہیں کرنی چاہیے۔ جڑا بندہ جانن دے باوجود، اس دے باوجود پھر بھی اپنی ولدیت بدلے، کل قیامت دا دن ہوئے گا، ایسے بندے نو اللہ دی جنت دی خوشبو تو محروم کر دیتا جائے گا۔